آواز نو کی کر دیتا. وہی اصل مکانوں لا مکان ہے، مکان کیا شے ہے انداز بیان ہے. خضر کیوں کر بتائے کیا بتائے، اگر ماہی کہے دریا کہاں ہے. سمجھاواں آپ فرماندے کلندر اقبال فرماندا ہے مکان لا مکان دی اصل خود رب، مکان ایک انداز بیان. فرماندا ہے اگر خضر تو مچھی پوچھے، ماہی مچھی نو کہندے نے، اگر خضر علیہ السلام تو مچھی پوچھے دسو پانی کتھے. گل دی لطافت دے توجہ. فرمایا اگر مچھی حضرت خضر تو پوچھے سونیا دس پانی کتھے، تو خضر کیویں دسن کی دسن؟ یہ ہوئی آکھن گے چلیے تو اپنے ال دھیان کر، اپنے وچ گم ہو، تو پانی دے وچ ہی پانی تیرے تو دور. ہوں مچھی جڑی ہے سجنا بنی بھی پانی رہی بھی پانی. پھر اگر پوچھے حضرت خضر تو سونے دس پانی کتھے، انہاں کی دسنا ہے تے کیویں دسنا ہے؟ صرف اینا ہے وہ نظر چ پاؤ گے تے مچھی دی توجہ ہو جانی ہے. یہ مطلب ہے غفلت سی پانی پوچھدی سی. جے خضر دی نگاہ پڑ جاوے پھر پانی پوچھن دی لوڑ نہیں، ہر پاسے پانی ہی نظر آوندا ہے. مرشد دی نظر نہ ہووے پوچھدا رب کتھے وے، جے او دی نظر ہو جاوے پوچھن دی لوڑ نہیں، پھر رب دے وچ ہی رہندا ہے. وہی اصل مکانوں لا مکان ہے، مکان کیا شے ہے انداز بیان ہے. خضر کیوں کر بتائے کیا بتائے، اگر ماہی کہے دریا کہاں ہے. ادھر ویکھ سجنا، ایک شخص نے خواب تکیا میں اللہ دے عرش نو موڈا دتا ہے. تعبیر پوچھن واسطے ٹر پیا، عالما کول گیا، پوچھیا میں اس طرح دا خواب دیکھیا کی تعبیر بندی ہے؟ عالما نے آکھیا ساڈے وس دی گل نہیں، با یزید بستامی دس سکدا ہے. ٹر پیا حضرت با یزید بستامی دے پنڈ والے، ویکھیا رستے دے اندر جنازہ آ رہا ہے. پوچھیا کیدا جنازہ ہے؟ عرض کیتی لوکاں اے حضرت با یزید بستامی دا جنازہ ہے. پریشان ہو گیا، کہن لگا ہائے میں تے پوچھن آیا سا اپنے خواب دی تعبیر، تے آپ دا وصال ہو گیا، تعبیر وچے رہ گئی. سوچیا چلو ایک اللہ دے پیارے دا جنازہ ہے، موڈا کیوں نہ دیواں. جدو موڈا لایا جنازے نو، آپ اٹھ کے بیٹھ گئے. فرماندے نے جا بے لیا تیرے خواب دی تعبیر ہو گئی. کیوں؟
قلب المومن عرش اللہ، مومن دا دل اللہ دا عرش ہوندا ہے۔ باجدید دا جنازہ چکیا ہی سمجھ لے میں اللہ دا عرش چک لیا۔ توجہ ہے، قربان جاواں اللہ دیا بندیا، قلب مومن دی شان ویکھ، مومن دے دل دی یہ عرش الہی ہے۔ اللہ تبارک و تعالی نے 4 صفتاں ایتھے رکھیاں، توجہ ذرا، 4 صفتاں ایتھے رکھیاں، 4 فرشتیاں دی مناسبت نال عرش نو 4 فرشتیاں چکیا ہے، مومن دے دل نو 4 صفتاں چکیا ہے۔ قیامت دا دن ہوئے گا وہ 4 8 ہو جان گے، 8 ہو جان گے تے قربان جاواں جدوں مومن قیامت نو اٹھے گا اے دے 4 صفتاں دگنیاں ہو جان گیاں۔ علم ود جانا ہے، قدرت ود جانی ہے، ارادہ ود جانا ہے، کلام ود جانی۔ اس لیے اس وقت پھر مومن ہور رنگ چاہ جانا ہے، اتوں ہی پھر مومن دی توجہ ذرا، اتوں ہی مومن دی شان دا پتہ لگنا ہے جڑی ایتھے چھپی ہے انہاں لوکاں دے جڑے اس جہان وچ انہاں دیاں شاناں منن والے نہیں، سمجھن والے نہیں۔ اس وقت جا کے توجہ، لیکن فرق انہاں ہے، توجہ ذرا، اوتھے ہر مومن دی شان اللہ دے ولی ورگی ہو جانی ہے۔ مومن دا دل، عام مومن دا دل ولی ورگا ہو جانا ہے، ولی دا دل نبی ورگا ہو جانا ہے، نبی دا دل سید الانبیاء ورگا، دے سید الانبیاء دا دل دی شان بیان نہیں ہو سکتا۔ شیخ شہاب الدین سہروردی فرماؤندے نے ہر مومن دا دل قیامت نو ولی ورگا ہو جانا ہے، ولیاں دا دل نبی ورگا ہو جانا ہے، نبیاں دا دل سید الانبیاء دا ہون جویں دل دنیا وچ سی اس طرح ہو جانا ہے، اور نبی پاک دے دل دے حال نو بیان نہیں کر سکدے کیونکہ اتے کوئی مخلوق ہے ہی نہیں۔ صاحب روح المانی نے ترتیب لکھی، قربان جاواں، رب وحدہ لا شریک مولا قیامت والے دن مومن، توجہ ذرا، مومن دی شان انج دگنی کر دے گا۔ لیکن ایتھے اینا ایک نقطہ سمجھ لے، دگنی جو ہو جانی ہے، ایتھے عام مومن دے ارادے نال چیز نہیں بندی، اوتھے مومن دے، عام مومن دے ارادے نال چیز بندی جائے گی۔ ما تشتہی انفسکم، جو دل چاہے گا اوتھے اوہی ملے گا، اوتھے ہاتھ پیر ہلاون دی شے حاصل کرن واسطے لوڑ نہیں، ارادہ ہوئے گا شے موجود ہو جانی۔ علم اوتھے مومن دا ہر چیز نو جان رہا ہونا ہے۔